میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے ماں سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا نو مخاطب ہو کے فرمایا، آپ فرماندے نے عائشہ جی اللہ دے نبی جی اور ماں جی او نے کہ آمدیاں نے اللہ دے نبی جی دو بالے خانے چ گئے میں 29 دن گن گن کے پوٹیاں تے گزارے نے، ایک ایک دن میں اپنے پوٹے تے گزارے نے، اور ایک میں غریب روایت دا مطالعہ کرنا سا پیا چل سکتی ہے، بیان ہو سکتی ہے۔ امی فرماندیاں نے جننے غم میرے تے آن ڈگے نے اونے غم اگر رات دیاں تاریخیاں تے اندر پیندے تے او وی دناں اندر بدل جاندے، اتنے غم وفادار بیوی فرما بردار بیوی واسطے یہی کافی ہے کہ خامد او دے تو بستر الگ کر لے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے آقا فرماندے نے عائشہ پہ آ رہی ہے جی اللہ دے نبی جی اللہ نے حکم فرمایا ہے تو آڈے واسے آرڈر کی ہے کل ازواجی کا سونے اپنی بیویاں نو فرما دیو اللہ اکبر ان کنتن تردن الحیات الدنیا وزینتہا۔ اللہ نے آرڈر فرمایا سونے اپنی بیویاں نو کہہ دیو اگر دنیا دی دولت اختیار کرنا چاندیاں نے، اگر دنیا دی زینت لینا چاندیاں نے، اگر زیور لینا چاندیاں نے، اگر اچھے تو اچھا لباس پہننا چاندیاں نے، سونے انہاں نو دنیا دی دولت دے کے تے انہاں نو طلاقاں دے دیو، انہاں نو فارغ دے دیو۔ کیوں نبی دے بستر تے دنیا دی لالچی عورت آ سکدی نہیں آ سکدی۔ میرے پاک پیغمبر فرماندے نے عائشہ پہ آ رہی ہے جلدی نہ کری، اپنے ابو بکر نال مشورہ کر لے، اپنی ماں مشورہ کر لے، عائشہ پہ آ رہی ہے مشورہ کر لیں، جلدی فیصلہ نہ کری۔ اور امی جان سبحان اللہ آمدیاں نے اللہ دے نبی جی تسی کیویں سوچ سکدے ہو میں عائشہ دنیا دی دولت نو پسند کرانگی؟ اللہ دے نبی جی تواڈی جُتی اتوں میں کائنات دی ساری دولت قربان کر دیاں۔ محبوب سونیا کیویں سوچ سکدے ہو کہ عائشہ دنیا دی دولت پسند کرے گی؟ سونے عائشہ نے پسند کیتا ہے تے محمد مصطفیٰ نو کیتا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم حضور سونے ہو تو آڈے نال تے انہاں پیارے جدوں میرے پاک پیغمبر علیہ السلام میں کھانے دی طلب ہوندی ماں سیدہ عائشہ خود نہیں سن کھاندیاں، میرے پاک پیغمبر نو کھلا دیندیاں سن۔ ماں سیدہ عائشہ تیری عظمت تو قربان جاواں، ماں نے آخرت نو ترجیح دیتی ہے دنیا نو ترجیح دیتی، دنیا نو ترجیح نہیں دیتی۔ بل تؤثرون الحیات الدنیا والآخرت خیر و ابقا۔ دنیا دی زندگی سادہ رہن والی نہیں۔ ماں جی نے نا اے جواب دیتا ہے تے اگوں والا کی آندیاں نے محبوب سونے ہو تواڈیاں دوسریاں بیویاں بھی ہیں نے، میرا جواب انہاں اگے نہیں رکھنا، انہاں نو بلاؤ تے انہاں دا جواب تسی لینا ہے، اے نہیں دسنا کہ مینوں عائشہ نے کہا۔ میرے آقا فرماندے نے عائشہ ہاں جائیے بلائیے۔ امی فرماندیاں نے میں بلا کے لے آئی، ساریاں بیویاں ساریاں ازواج مطہرات آ گئیاں نے رضی اللہ تعالی عنہا۔ میرے پاک پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے، آپ فرماندے نے گل سنو، تسی اپنا مطالبہ میرے اگے رکھیا سی کہ دنیا دی دولت دو، کوئی زیور دو، تے ہون رب دا مطالبہ ہے، کیدا؟ رب دا آرڈر ہے، رب دا حکم ہے، سونےوں کی حکم ہے۔ اور مایا اللہ نے فرمایا ہے سونے اپنی بیویاں نو کہہ دیو اگر دنیا دی دولت لینی جے پھر تواڈا محمد نال گزارا ہونا، پھر تواڈا گھر نہیں وس سکدا صلی اللہ علیہ وسلم۔ تے اگوں لگی آندیاں نے محبوب اے دسو عائشہ نے کی فرمایا ہے؟ سبحان اللہ، محبوب سونیا اے ارشاد فرماؤ عائشہ نے کی فرمایا ہے؟ میرے آقا فرماندے نے عائشہ نے مینوں پسند فرمایا ہے تے آخرت نو پسند فرما لے آئے۔ آندیاں نے اللہ دے نبی جی پیچھے جو ہویا غلطی ہو گئی ہے، حضور معذرت چاہنیاں وہاں، حضور آئندہ تو بعد اسی تواڈے نال کوئی مطالبہ نہیں کران گے۔ ہن قرآن نے اپنا فیصلہ بدل دیتا ہے۔ دیکھیا جے ذرا الفاظ وال غور کریا جے، پہلا کی سی کہ جدوں دولت دا مطالبہ کیتا ہے، جدوں دنیا دی زندگی دا مطالبہ کیتا ہے، تے رب نے کی فرمایا ذرا غور فرمانا۔ اللہ فرماندے نے اے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دے دنیا دا جدوں مطالبہ کیتا فرمایا یا ایھا النبی قل لازواجکا، اپنی بیویاں نو کہہ دیو واسطہ میرے پاک پیغمبر دا ڈالے آئے۔ تے جدوں اے جواب دیتا سونیا اسی آخرت نو ترجیح دینیا، تے اللہ فرماندے نے یا نساء النبی، کہو سبحان اللہ۔ جدو دنیا دا مطالبہ سی ادو فرمایا سونیا تسی انہاں نو کہنا ہے، تے جدو آخرت سنور گئی فرمایا یا نساء النبی، او نبی دی گھر والیو، سبحان اللہ۔